او میری نم، میں کسے نوں اگے امی جی ہالے وی اپنا گھر جنا اچا رکھیا سی نا۔ جی امی جی۔ ٹھہر جاوے، ٹھہر جاوے۔ جی امی۔ اچھا وی اچھا۔ ایہہ آ ڈیمپ پیا ہویا، پیر رکھو ذرا اتے امی جی۔ اچھا جی، اچھا۔ ایہہ اتے پیر رکھو۔ ٹھہر جا، مینوں سوچ لین دے۔ ایہہ ایتھے۔ واہ جی واہ۔ ایہہ تہاڈے ہتھاں دا ڈیمپ جی۔ اچھا، ہاں جی۔ اللہ غنی، اللہ غنی۔ ایتھوں اگے آرام نال، آرام نال پیر رکھو، آرام نال۔ ایتھے پانی نکلنے نوں اک پنیالا جیہا لایا جی امی جی، آہ پانی نکلنے نوں لایا ہویا اے۔ ہاں جی، پانی نکلدا رہوے۔ جی، جی امی جی۔ ہاں جی۔ صابر بھائی، ایدھر نوں ذرا ماڑا جیہا کریو۔ تے اگے نوں آؤ، آرام نال، آرام۔ ساہ لا بیٹے، ساہ لا وے، ساہ لا۔ ایہہ ہاں جی۔ ایہہ آہ دروازہ جی۔ اچھا۔ ہاں جی، اپنے گھر دا دروازہ، اندر والا دروازہ جی۔ اچھا، آہ آ دروازہ، ہاں۔ ہاں جی، کچی لکڑ دا جی۔ ہاں جی، کچی۔ ایہہ کیہنے بنایا سی امی جی؟ ایہہ پت شجوالیاں نے، اوہ منڈے دا نام کی سی؟ ارشد؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ارشد نے بہت دروازہ تے عابد بھائی نے بنایا سی جی امی جی۔ نہیں، ایہہ نہیں سی۔ اچھا، اچھا۔ ارشد دا ایہہ اپنا سی۔ اچھا، اچھا، اوہناں نے بنایا۔ اوہناں نے بنایا سی۔ جی، جی۔ اوہناں نے بنایا سی، کہندا سی فیر میں تینوں شیشے والا بنا کے دؤں گا۔ جی امی جی۔ ہاں جی۔ لو امی جی، ہاں جی۔ سارے تہاڈے دھیاں پتر وی دیکھ رہے آ جی۔ ہاں جی، ہاں جی۔ امی جی دے نال وعدہ، انشاءاللہ 232 پنڈ دے وچ، آؤ سرکار جی تسیں وی جی۔ ہاں جی۔ انشاءاللہ جی 232 پنڈ دے وچ جی، امی نال وی وعدہ، تہاڈے نال وی وعدہ جی، اک فارم ہاؤس بناواں گے امی، وڈا سارا گھر۔ اچھا جی، اچھا۔ اور انشاءاللہ کوئی 200-400 مجھ رکھاں گے۔ انشاءاللہ۔ اللہ دا فضل۔ تے بس تھوڑی جیہی اک ٹریجڈی ہو گئی سی، تہانوں ساریاں نوں پتہ کہ اگر اوہ نہ ہوندی تے انشاءاللہ اسیں واپس وی آنا سیگا۔ ہاں جی۔ اور جو کجھ وی آں میں، ایہہ میری ماں دیاں دعاواں جی۔